اوہ پیر دے نا مرید سن تے اوہ واہوا امیر ہو گئے۔ اوہ مریداں نے پیر دی دعوت کر دتی۔ اوہناں آکھیا بئی ساڈے کول توں دعوت تے آؤنا ویں۔ تے پیر جان لگا تے نال اک مراثی نوں لے گیا بئی میں وی تینوں لے جانا، چل وے۔ جدوں اوتھے گئے تے اوہ مرید بڑے سوکھے سن، امیر ترین سن۔ اوہناں جیہڑیاں بھانڈیاں دے وچ پیراں نوں روٹی دتی نا، اوہ سونے دے بھانڈے سن۔ ہن پیر کولوں بھانڈے ہضم نہ ہوئے۔ پیر نے اک چمچی چک کے سونے دی تے اپنی جیب چ پا لئی روٹی کھاندیاں۔ باقی تے کسے دا دھیان نہ پیا، پر اوہ جیہڑا مراثی سی نا نال، اوہنے ویکھ لیا۔ ہن اوہ آنڈھی گوانڈھی وی اکٹھے ہو گئے، اوہ آن کے تے بہہ گئے کول تے جیہڑے گھر والے سن، اوہ اپنے پیر دیاں کرامتاں دسن لگ پئے۔ اوہ بڑیاں بڑیاں وڈیاں جدوں کرامتاں اوہناں دسیاں تے جیہڑا اوہ مراثی سی نا، اوہنے آکھیا، ایہہ تے پیر ہوراں دیاں کرامتاں نا، نکیاں نکیاں کرامتاں میں وی کر لینا واں۔ اوہ بندیاں ساریاں اوہدے ول توجہ کیتی، اوہناں آکھیا بئی توں کیہڑی کرامت کر لینا؟ اوہ مراثی نوں تے چمچی نہیں سی ہضم ہون ڈئی نا۔ اوہنے آکھیا جی میں چمچی پاواں تاں اپنی جیب چ تے نکلے دی پیر ہوراں دی جیب چ۔ اوہنے اپنی جیب چ چمچی پائی تے پیر ہوراں دی جیب چ جا کے اٹھ کے تے چمچی کڈھ دتی۔ واہ، کیا بات ہے۔